الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی الحمد للہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین صدق اللہ العظیم الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین زینت محفل جملہ علماء و قراء حضرات دیگر برادران اسلام حمد و صلاۃ و سلام تو بعد دعا ہے کہ رب ذوالجلال بتصدق زلف مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مرحوم و مغفور محمد بخش صاحب کو جنت الفردوس اعلیٰ عرفہ وسیع مقام عطا فرماوے۔ رب ذوالجلال انہاں دے عالم برزخ اور عالم آخرت دے تمام منازل آسان فرما کے حضور نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی رحمت کاملہ دا ہمیشہ سایہ نصیب فرماوے۔ اصال ثواب اور فکر آخرت دی انتہائی بابرکت اور باسعادت محفل ہے۔ انہاں محفل دے اندر ہر انسان کو طالب علم دی حیثیت دے نال شرکت کرنی چاہیے، جت اصال ثواب دعائے مغفرت اور تعزیت مقصد ہے۔ اس دے نال اگر علم دین دی طلب دی نیت کیتی ونجے تو جتنے بھی فضائل ہیں طالب علم دے واسطے انہاں تمام فضائل دے اندر اللہ تعالی نیت کرن والے کو بھی اجر اور ثواب عطا فرمائے گے۔ اس طرح کی حدیث پاک دے اندر ہے کہ جڑا آدمی اس نیت دے نال سفر کریں دے کہ میں دین دا علم حاصل کرے سا، اللہ تبارک و تعالی اس بندے دے واسطے جنت دا رستہ آسان فرما دیں دے۔ اور طالب علم جس وقت علم دی طلب دے واسطے نکل دے، اللہ تبارک و تعالی دے فرشتے طالب علم دے قدمہ دے تلے اپنے پر وچھیندن، اور اس علم دی طلب دے واسطے کوئی زندگی دا خاص حصہ شرط نہیں کہ بچہ تو طالب علم بن سکتے،
عمر 30 سال ہے، 40 سال ہے، 50 سال ہے، ہن میں طالب علم کیویں بنا؟ تو ایسا ہرگز نہیں۔ انسان کو ماں دی گود تو گھن کے قبر دی سامی تک علم حاصل کرن دا حکم کیتا گیا۔ جس وقت پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم نے نبوت دا اعلان فرمائے، آپ دے اصحاب نے جس وقت کلمہ طیبہ پڑھے تو اس وقت سارے کوئی چھوٹے بچے نہ ہن۔ ابتدائی جڑے شخصیات کو شرف حاصل ہے، انہاں دے اندر چھوٹے بچے فقط حضرت علی المرتضیٰ شیر خدا ہیں۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی اس وقت عمر مبارک 38 سال ہے۔ پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم تو آپ 2 سال 3 مہینے اور 9 دہاڑے با اختلاف روایات آپ چھوٹے گن، تا 37-38 سال دی عمر دے اندر انہاں محبوب دا کلمہ پڑھ کے علم دین حاصل کیتے۔ سبحان اللہ۔ تا علم دین دے واسطے کوئی نہ وقت عمر شرط ہے اور نہ ہی کوئی باقاعدہ داخلہ گھنن شرط ہے۔ علم دی جڑی گال ہے وہ جتھوں بھی مل ونجے صاحب ایمان کو علم حاصل کرن دی نیت کرنی چاہیے۔ اور بابرکت محافل ایصال ثواب جو محفلہ انہاں دا حسن ہے کہ انہاں محافل دے اندر درس و تدریس، ذکر و فرق اور واعظ و نصیحت دا سلسلہ ہوندے، اور یہ بھی نبی پاک علیہ السلام دے فرمان مبارک دی ایک ظاہری طور دوتے صورت ہے کہ پیارے محبوب نے ارشاد فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم، مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدارسونہ بینہم الا نزلت علیہم السکینہ۔ کوئی قوم، کوئی جماعت کٹ اللہ تبارک و تعالیٰ دے گھراں دے وچوں کسے گھر دے اندر یا کسے بھی مقام تے لوگ جمع ہومن، یتلون کتاب اللہ، انہاں دے جمع ہومن دا مقصد تلاوت کلام قرآن کریم دی تلاوت، وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ، فقط تلاوت نہیں والقرآن کریم سکھن اور سکھاون، قرآن کریم دی احکام ایک بے کو سکھاون بھی اس نشست اندر ہوئے۔ تو پیارے محبوب نے ارشاد فرمایا اللہ تعالیٰ 4 انعام ایسے مجمع کو عطا فرمائیں دے۔ سب تو پہلا انعام نزلت علیہم السکینہ، اللہ تبارک و تعالیٰ انہاں لوگاں دے ہوتے سکون دی دولت عطا فرمائے دے، سکون نازل ہوں دے۔ پتہ چل دے کہ جڑا سکون ہے ایندہ تعلق ڈائریکٹ آسمانہ دے نال ہے۔ سکون اللہ تبارک و تعالیٰ دی عطا کردہ ایک نعمت ہے۔ سکون مال یا دولت دی اندر نہیں، سکون اولاد دی اندر نہیں، مال ہے مگر سکون نہیں، ہو سکتے اولاد ہوئے مگر سکون نہ ہوئے۔ اللہ تبارک و تعالیٰ جیڑے اپنے بندے دے ہوتے کرم نوازی فرمیں دے، مالک کو سکون دی دولت عطا فرما دے دے۔ یہ پہلا انعام انہاں لوگاں دے واسطے کہ جڑے قرآن پڑھ دن والقرآن کریم دے جڑے مسائل ہیں او مسائل آپس دے اندر حل کریں دن ول انہاں کو یاد کریں دن، اللہ تبارک و تعالیٰ انہاں دے دلہ دے اندر سکون پیدا فرما دیں دے۔ اور دوسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا غاشیتہم الرحمہ،
وہ جڑا مجمع ہوندے اللہ تبارک و تعالی دی رحمت پورے مجمع کو ڈھانپ گندی ہے۔ وال فرمایا حفتہم الملائکہ، اس مجمع کو اللہ دے فرشتے اپنے گھیرے دے اندر گن گندن۔ وذکرہم اللہ فی من عندہ، جڑے فرش زمین دے ہوتے بے کے اللہ دا قرآن پڑھن، اللہ دے پاک قرآن دے مطابق مسائل دا تذکرہ کرن۔ پیارے محبوب نے ارشاد فرمایا بیٹھے تا فرش زمین دے ہوتے ہوندن، مگر اللہ تبارک و تعالی انہا خوش قسمت لوگاں دا تذکرہ فرشتیاں دے سامنے فرمائے دے۔ اپنی شان قدرت دے مطابق اس دے جڑے قدسی گن فرشتے گن، اللہ تبارک و تعالی انہاں دے سامنے فرش دے ہوتے بامن والے انہاں لوگاں دا تذکرہ فرمائے دے، یعنی اللہ تعالی دی رضا انہاں لوگاں کو حاصل ہوندی ہے جڑے زمین دے ہوتے بے کہ قرآن بھی پڑھ دن، فقط قرآن پڑھ دے نہیں بل قرآن کریم دے مسائل بھی حاصل کریں دن، حلال اور حرام دے مسائل، حقوق کیا گن،